عید آنی ہے نا رمضان شریف تو بعد دیکھو سارا زمانہ عید والے دن نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا تے جنہ دیاں ماواں ٹر گئیاں نا وہ عید والے دن نویں کپڑے پا کے نہ تے قبرستان جا کے تے ماواں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہون گے انہوں نے عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ دیاں جنہ دیاں ماواں ٹر جاندیاں کوئی چپ کر کے بیٹھا ہوئے تے کہندے نے انج بیٹھا جی میں ماں مر گئی جی میں ماں مر گئی پتہ چلیا ماما جندیاں ہونا رون دیندیاں ہی نہیں دعا کریا کرو مرنا تے سارے پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مرے مویاں ماما والے رو رو ہپے چپ کر جاتے اکثر سنانا میرے کو لکھ بابا جی بیٹھے میں پوچھا زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب غریب پیو دا پتر سا غربت دکھاں چ گزر گئی پر شکر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا رب کوٹھیاں تے کاراں دیتیاں رب دے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت کہنے لگے نہیں آسی صاحب رب ساریاں پوریاں کر دیتیاں میں ویکھیا تے بابے دی اکھ چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے ہن ماں ہوئے کدے ہن ماں ہوئے کوٹھی چ جانا سارے نظر ہوندے نے ماں نظر نہیں ہوندی ماما والے ہو انہاں دا ادب تے احترام کریا جی